او جوانوں نعرے تکبیر بلند کیتے تلوار چاہیے گھوڑے دی زین چاہیے جڑے پاس منہ کریں دے لاشاں دے ڈھیر لگویں دے خون دا دریا بنویں دے جڑے لے تھک پوندے نجف والے پاس منہ چکریں دے تے اچھا وین کر کے آدھے ایہو ارمانے میں کلہ ودا لڑدا آدھے آج میرے نال غازی ہوئے آج میرے نال حسن پھرا آدھے آج میرے نال شبیر پھرا ہوئے آج میرے نال غازی ہوئے کیا بات ہے کیا بات ہے لوگ مکان دیا چھتا دے شادی کوئی چلے ہوئے کپڑے بابا کوئی اگ دے انگارے کوئی گرم پانی ممبر گواہ ناراض نہ تھی وے میں پردہ نہ پا سکدا ایک ملاونا عورت ہاتھ چ وزنی پتھر ہا چکی دا پھوڑ اس زمین دا سٹے وکیل تسین چھٹیے جوانو مدینے والے پاس منہ کر کے دے نانا تیرا کلمہ بچے میری دھیاں دے وال کھل گئے آدھر دے نانا تیرا کلمہ بچے میری بھیڑی دے وال کیا بات اور میں کائنات قربان کرا سونے مکان تے جڑ گئے انہاں قائد کی تھا بابا دربار بھی نین سپاہی حکم دے کر سامنے ممبر تے سارا امیر بیٹھے سلام کر قرآن دی قسم ہے دا حکم دا ملنا بے پاسے منہ کر کے آدھے ظالمات تیدا ہو سی آدھے میرے امیر دنا تہے حسین اس علاقے آلے نام حسین ہے اندوین ہے جے کو مسلمان پیو دی قبر دے سامنے مارا حقل مار کے آدھی مسلم لال میں خالی ولی دعا پہ کرے دیا قیامت تک تو امیر سری سے میرا حسین غریب سری سے آواز آدھی میں دعا پہ کرے دیا اوکھے ویلے میرے حسین شاباش بسم اللہ کرام آدھا کھڑے میری وسیعت تو سنو بعد ہمیں بے شک مار چھوڑو میری وسیعت سنو کیڑی وسیعت سیدہ دے میں بھول کے سردار حسین کو خط لکھ چھوڑے آواز آدھی کوئی ہو گیا جڑا حسین کو رسے مولا بھیڑی کوفے نہ گھیرنا آواز آدھی میری دوجی وسیعت ہے میں مقروضہ میرا گھوڑا میری تلوار میری زراوے چھڑائے میرا قرضہ لائے سیدہ دے میری تریجی وسیعت ہے میرا خون علود چولا میری اندھیاں تک پہنچے انہیں قائد کی تنی سرنگنال اکھا تے پٹی دارالعمارہ دی چھاتا لے پاسے بقیر ابن حمران ملون جلا ٹوردان دے اور جوانا مسلم دی کیڑی حالت دے دی آشا جی ہی قدم چین دے پیشانی دوچی سیڑھی تے آلگ دیئے دارالعمارہ دی چھاتے آئین سپاہی آدھے گردن جھکا آدھے کیمیں جھکا وہاں ایک گردن حسین سوا کہیں دے اگے نہیں جھک دی حسین دی کیڑی حالت دے 8 ذوالحج دے حرام کھل گئے بابا کربلا دو سفر جاری اٹھن دی مہار مولا غازی دی ہتھائیں حسین دی کیڑی حالت دے 2 میل پیچھے حسین صحابہ نال سفر دا کریں دے پھرا دے چہرے دی عاشق بھین ہر 8 میل تے محمد دا پردہ چین دی آئی اکبر دے بابے بڑے دی آئی شاہی ہک منزل آئیے بھین محمد دا پردہ جائے پتھرہ دا زموار نہیں پھرا قرآن دا لٹھائیس حقل مار کے آدھی گادی اٹھ بہا میرا حسین ودرو دے آواز آدھی محمل بہا میرا شبیر ودرو دے آرتی آری آر آواز آدھی اٹھ بہا اکبر دا بابا رو دا بدے آواز آدھی اٹھ بہا میرا حسین ودرو دے آواز آدھی اٹھ بہا ممبر دی قسمیں غازی اٹھ بہائیں آپ گھوڑے دی زینے چھے اٹھائے دی تھک برد بابا بدروں دا اس علاقے حالت کے لیے گھوڑے دی آواغ شادی چھوٹی ہوئی ہیں رکا بچو قدم بہرین کئی کئی ویلے کوفے دمو چکرے دے تے اچھوین کر کے دے ظالم حیاء کرو نہ مارو میرا غریب پھر آئے آدھو دے نہ مارو میرا لراسی پھر آئے آدھو دے کیوں پہ مرے دے ایدے چھڑا وڑا لکھو بسم اللہ چلا ہے قبول ہوئی شاہی غازی کو لے وین کر
جینے کون بھی امری دے کرے سے ہے رنائیے توین کر کے آدھے غازی مسلم پھرا اس علاقے آلے مسلم دن آئے وین کر کے آدھے ہون پتہ لگائے بھیڑ کیوں نہیں سمدھی سیدہ دے کون نہیں سمدھی وین کر کے آدھے پیچھی راتے میں پارا دینا آدھے میں نے تک ساری سموے دیئے جی کرا آدھے ساری سموے دیئے میری بھیڑ نہیں صدقے بھائی آدھے ساری سموے دیئے میری بھیڑ نہیں گوڑ بنیے کربلا جی لکھ دفعہ کھا آواز آدھے ساری سموے دیئے میری بھیڑ نہیں سمدھی اور جوان حسین دوین غازی ساتھ پیادے کوفے آلے بڑے بے وفائن جنہ قلب آبے کو مارہا آج مسلم دے قتل تے جڑ گئے مسلم دے قتل دا نام ہے غازی گھوڑے دی زینے چے شبیر کو اللہ روکے دکھڑے سچ دسا بھاوے دلڑن پیا ہوئے آدھے مولا پچھن دی کیڑی لوڑے کل محمد تے اوکھی بن دی آئی دباب علی ویندا آج میرے پھرا تے اوکھی بچاؤن میں نہ حسین آدھے پھرا نہیں بچاؤنے میں دین بچاؤنے اچھا مولا ونجن نے داتوات ایک مہربانی کر دکھات تے برداشت نہیں کرنا امیرہ دا مزاق کرنی دکھات سیو کسدہ کیوے پہ سیدہ دے تیریاں جلالیاں جاننا پہلے میرے نال وعدہ کر کوئی زامن دے جڑا منظر ہو سی تو کوفے نہ ویسے امام اللہ کے حسین دے قدمت رکھائے سے ہاتھ جوڑ کے آدھے تری بھیڑ دے پرکے دی قسم ہے میں کوئی نہ ویسا حسین آدھے میری اگلی ہے جڑیک غازی دٹھائے دارل ہمارا دی چھاتائی حسین دے وکیل دی گردن چھکی ہو آئی حقل مار کے آدھے کھنائی نوکر سجوے میں کلہ پیا آواز آگے نوکر سجوے میں کلہ پیا مرید آواز آگے نوکر سجوے میں کلہ بدا مرید صدقے ممبر دی قسم جی لکھ دفعہ نوکر سجوے ہوئے میں کلہ پیا مرینا ہوڑ غازی اٹھے حسین دے قدمات ڈھائے پہ ہاتھ جوڑ کے آدھے پھرا نہ سمجھ اکبر دا استاد سمجھ ہک منت لا میں ڈوا دے نہ میں قاتل نو پچھا دا نہ میں مسلم نو بچے نا سید آدھے کرے دا کیا ہے وین کر کے آدھے جتھو او پیا چھڑ دے منزل اچھی ہے آواز آدھی اتنی منت لا میں کولنے دے میں گلی جوان کھڑ دا میں جھولی پھیلینا حسین آدھے روئے دیا گلے تے چھت تو نٹھائے ہون زمین آلے پاسے جوان غازی نٹھے کوئی سینے پاسے تو ہاتھ چوئے ہوئے آدھی گھڑی اللہ میں پکیا چھوڑی آدھی گھڑی اللہ میں ہاتھ نہ بنو غازی آدھے کونے جڑی ڈکھے وین کھڑی کریں دیئے سیدہ دے نہیں سناتا جیڑی خالی ولی آئی ہاتر بار وچو بہومتیاں ظلم وسائے یہ میں مظلوم دی ہے وہ امڑی جے کوہا دے میں سیدہ ماما لکھا حسین خیمے چھے آلیہ بھیڑ کو وطا چھڑے دے سارے پرددار کتھے وطا کریں دے آدھے چادر لہو چا او مکان بنا کے اپنی بھیڑ کو پرچاون جل دے ہیں ملک لاہور دے خیمے چین بی بی پوچھے سردار کیوں وطا رو دیں امال حسین رونے تے بھیڑ آلے پاس دے کیا دے چادر لہا چا چادر لہا چا چادر لہا چا چادر لہا چا سارے
ہر دور لاچا ایادو اللہ نہ کرے تو انہی علاقے کوئی بیوار شاہی لاش پئی ہوئے میں کو ممبر دی قسم ہے تو سو رشتہ دار سدے سو پتر سدے سو بھیرا سدے سو غصو دے سو کفن پہ سو لاش دے وطن پٹے سو اگر وطن دا پتہ نہیں تا قریبی قبرستان دفنا چھڑے سو مسلمان در شیعروں دن میں ہاتھ جوڑ کے پیا پچھتا کیڑا جور میں اکیل دے ہے وہ بچڑے دے ایہا گال میں کو سمجھاؤ کہ تھا لکھی ہے مریا